آقا فرماتے نے علی تیرے نال پیار مومن ہی کرے گا، تیرے نال جڑا نفرت کرے گا او منافق ہوئے گا۔ مدینے وچ جدوں آقا نے چندے دا اعلان کیتا تا پیش ہونا صحابہ نے گھر دا سب سامان کیتا، تائیوں اللہ نے فرمایا اے مالک جنتاں دے سارے نے او میری محبت وے میں علی نال پیار انج کرنا وا، میں علی دا نہ بھنگ پی کے نہ چرس پی کے نہ شراب پی کے نہیں لیندا، میں علی دا نام لینا، وضو کر کے لینا، مسجد وچ وڑ کے لینا، ممبر تے چڑھ کے لینا، قرآن پڑھ کے لینا وا۔ مولا علی مولا علی ہزار واری کہاں گا، ہزار لاکھ واری کہاں، پوری دنیا کنگال لے علی دے عقیدے تے قائم اگر کوئی مسلک نظر آئے گا کعبہ دے رب دی قسم ہے او مسلک اہل حدیث ہے۔ مراسیو نا بدلن والے ایارو دس دے کیوں نہیں علی اکبر دا نام کیے، علی اصغر دا نام کیے، دسنا وا علی اکبر دا نام ابو بکر ہے، علی اصغر دا نام عمر ہے۔ علی حیدر قرار سونا شیر تے جرار، آجا مدنی دے یار نال پیار کر لے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ سامعین محترم، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 23 سالہ محنت کر کے ایک جماعت تیار فرمائی، اور ایسی جماعت کہ جس جماعت دے ایمان نو اللہ نے امت واسطے معیار قرار دیتا۔ او جماعت صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی، تمام صحابہ افضل اور اعلیٰ نے، اور تمام اہل بیت دی افراد بھی افضل اور اعلیٰ نے۔ نبی علیہ السلام دے خاندان دے چشم و چراغ اہل بیت دے ایک فرد اور ایسی پیاری شخصیت کہ جنہ دے نال محبت کرنا ایمان دا حصہ ہے، اور جنہ دے نال بغض رکھن والا بندہ منافق مومن نہیں ہو سکتا۔ داماد نبی نے اور فاتح خیبر نے سیدنا جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ اہل حدیث مسلک اعتدال تے قائم ہے، میانہ روی تے قائم ہے۔ اسی تمام صحابہ نال بھی محبت کرنے آ اور اہل بیت نال بھی محبت کرنے آ، اور جدوں اسی صحابہ دا لفظ بولنے آ او دے وچوں اہل بیت خارج نہیں ہوندے، بلکہ صحابہ اندر اہل بیت بھی شامل نے۔ اور اسی
آل رسول دا نام لے کے اصحاب رسول تے تبرہ بازی نہیں کرتے، جس طرح آج کچھ لوگ اہل بیت دی محبت نو آڑ بنا کے سیدنا امیر معاویہ، سیدنا دیگر نبی علیہ السلام دے اصحاب تے آل تے تبرہ کرتے نے۔ اسی انہاں وچوں نہیں بلکہ اسی حضرت ابو بکر نو بھی مننے آ، حضرت جناب علی نو بھی مننے آ، حضرت عمر نال بھی محبت کرنے آ، حضرت حسن نال بھی محبت کرنے آ، حضرت عثمان دے نال بھی پیار کرنے آ، اور حضرت حسین دے نال بھی پیار کرنے آ۔ جی اسی حضرت مال جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو اپنی ماں سمجھنے آ تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو جنتی عورتاں دی سردار سمجھنے آ۔ ساڈی محبت تمام اصحاب دے نال ہے، تمام اہل بیت دے نال ہے۔ الحمدللہ اللہ نے سانو کشادہ دل عطا کیتا ہے، گھٹن نہیں یہ دی اندر کسے دا بغض نہیں، صحابہ نال بھی پیار اور اہل بیت نال بھی بولو اہل بیت نال بھی پیار۔ اور اسی تے دعا کرنے آ اللہ سانو اصحاب دی اور اہل بیت دی محبت تے زندہ رکھ کے انہاں دی محبت تے موت دے کے قیامت والے دن انہاں پاک باز ہستیاں دا سانو ساتھ نصیب فرما دے۔ لیکن جس شخصیت کا تذکرہ میں کرنا چاہنا وہ بڑی مظلوم شخصیت ہے، لوگ انہاں دا نام لے کے خرافات کرتے ہیں اور بکواسات کرتے ہیں، لیکن میں دسنا کہ انہاں دے نال محبت کس طرح کرنی ہے اور وہ شخصیت کیسی پیاری ہے۔ نام حضرت علی ہے، کنیت ابو الحسن ہے اور لقب ابو تراب بھی ہے، صفدر بھی ہے، حیدر بھی ہے، اسد اللہ بھی ہے۔ والدہ نے نام علی رکھیا، والد نے نام حیدر رکھیا اور باپ کا نام ابو طالب ہے۔ اور حضرت علی رضی اللہ تعالی عنہ چار بھائی سن، ابو طالب دے چار بیٹے سن، ایک دا نام طالب ہے جدے تو کنیت ابو طالب ہے اور نام انہاں دا عبد مناف ہے۔ حضرت علی دے باقی بھائی ایک جعفر نے، ایک عقیل نے رضی اللہ تعالی عنہما، حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں نو نبی علیہ السلام نے اپنی کفالت وچ لے کے تربیت خود کی تھی اور حضرت فاطمہ دا رشتہ دیتا۔ اللہ نے حضرت علی نے حضرت فاطمہ دے بعد کئی شادیاں کی دیاں تے انہاں وچوں 14 بیٹے اور 17 بیٹیاں ہو دیاں حضرت علی رضی اللہ تعالی عنہ، اور اے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دی اندر انہاں دے پیچھے نمازاں بھی پڑھتے رہے اور محبت بھی کرتے رہے۔ اور انہاں تین شخصیات نے ابو بکر، عمر، عثمان رضی اللہ عنہم اجمعین نے حضرت علی نو اپنے دور خلافت دی اندر چیف جسٹس بنا کے رکھیا، قاضی بنا کے رکھیا، فیصلے حضرت علی کرتے سن اور حضرت
علی رضی اللہ تعالی عنہ بچیاں دے وچوں سب تو پہلے اسلام قبول کیتا۔ البدایہ والنہایہ دی روایت ہے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم ابن اسحاق بیان کردے نے، ایک مورخ گزرے نے، البدایہ والنہایہ دی روایت ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نبی پاک دی خدمت وچ حاضر ہوئے تے حضرت ماجی خدیجہ رضی اللہ تعالی عنہا اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس تو پہلے ایمان لے آ چکے سن۔ حضرت علی نبی پاک دے کول آئے تے ویکھیا حضرت خدیجہ تے نبی علیہ السلام نماز پڑھ رہے نے۔ حضرت علی فرما دے نے آقا جی آ کی پہ کر دیو؟ آقا فرما دے نے اے اللہ دا دین ہے جنوں اللہ نے اینو پسند کیتا تے انبیاء نو اس دین دی دعوت واسطے دنیا تے بھیجیا تے آقا فرما دے نے علی میں تینوں بھی دعوت دینا وا لات منات دی عزت بونا دی پوجا ترک کر دیں تے اس سچے دین تے آ جا۔ حضرت علی فرما دے نے آقا جی میں اپنے باپ دے نال مشورہ کرن تو بغیر کچھ نہیں کر سکدا۔ آقا فرما دے نے اے علی پیارے اجے تک اسلام نو مخفی رکھنا اینو ظاہر نہیں کرنا، اجے افراد تھوڑے نے تے مشورہ نہ کر، اپنے باپ دے سامنے ذکر نہ کر۔ نبی پاک چاہتے سن کہ حضرت علی مسلمان ہو جان۔ حضرت علی جا کے لیٹ گئے نے، اللہ نے دل اندر اسلام دی محبت با دیتی ہے۔ اگلا دن ہویا حضرت علی آئے کہ نبی پاک دی خدمت حاضر روئے، عرض کر دیں اللہ دے نبی میں فیصلہ کیتا ہے کلمہ مینوں بھی پڑھا دیو تے اپنا مرید بنا لو۔ نبی پاک نے کلمہ پڑھا دیتا، بچیاں وچوں سب تو پہلے کلمہ حضرت علی نے پڑھیا، حضرت خدیجہ نے کلمہ پڑھیا، حضرت ابو بکر نے کلمہ پڑھیا، بچیاں وچوں حضرت علی نے کلمہ پڑھیا، یعنی شروع اسلام اندر انہاں نے کلمہ پڑھ لیا، نبی پاک دی غلامی چ آ گیا تے جنہاں نے شروع تو کلمہ پڑھیا اللہ نے انہاں دا تذکرہ قرآن دی آیات دی اندر کر دیتا۔ اللہ فرما دے نے والسابقون الاولون، سارے پیار نہ کہو والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ فرما دینے شروع اسلام اندر کلمہ پڑھن والے مہاجر تے انصار صحابہ اور انہاں دی پیروی کرن والے انہاں دے پیچھے چلن والے اللہ انہاں تے راضی ہو گیا تے اے اپنے اللہ تے راضی ہو گیا نے۔ اے دے تو مراد حضرت علی بھی نے چونکہ پہلے پہل کلمہ پڑھیا اور حضرت علی رضی اللہ تعالی عنہ قرآن انہاں دی فضیلت دی اندر اللہ نے اتاریا۔ ایک دوسرا مقام سنیا جے اللہ فرما دیں ہازان خصمان اختصموا فی ربہم، او دو لوگ جنہاں نے اللہ واسطے جہاد کیتا دشمنہ دے خلاف لڑے، اے دے تو مراد بھی حضرت علی نے میدان بدر دے اندر سب تو پہلے کفار دے مقابلے اندر
اندر حضرت علی نکلے، حضرت امیر حمزہ نکلے، حضرت جناب عبیدہ نکلے، ادھروں عتبہ شیبہ ولید نکلے۔ انہاں تیناں رب دے شیراں نے انہاں تیناں کافراں نو ختم کر دیتا۔ اللہ نے انہاں دا تذکرہ قرآن بنا دیتا۔ سونیا اے او لوگ نے جڑے اللہ واسطے لڑ دے نے، جڑے اللہ واسطے چکڑ دے نے۔ ایک تیسرا مقام حضرت علی دی شان اندر، حضرت علی دے مقام اندر اللہ فرما دے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ سونیا میں اہل بیت نو پاک کر دیتا۔ میرے آقا نے حضرت علی نو، حضرت حسن و حسین نو، حضرت فاطمہ نو اپنی چادر اندر لیا تے اہل بیت دی اندر شمار کیتا۔ کچھ لوگ آندے نے جے نبی پاک دیاں 3 بیٹیاں او اہل بیت اندر شامل نہیں، جے شامل دیاں تے نبی پاک انہاں نو بھی چادر اندر شامل کر دے۔ ایک بات سمجھ لو، ذہن نشین کر لو، جدوں آیت تطہیر نازل ہوئی نا، یہ آیت اس تے نازل ہون تو پہلے ہی نبی پاک دیاں 3 بیٹیاں فوت ہو چکیاں سن۔ ایک بیٹی حضرت فاطمہ زندہ سی، 3 بیٹیاں ہی زندہ نہیں سن، تے نبی پاک انہاں نو چادر چ کیویں لیندے؟ او بھی اہل بیت دے اندر نے، حضرت علی بھی اہل بیت دے اندر نے۔ ایک چوتھا مقام سنیا جے، نجران دے عیسائی نبی پاک دی خدمت چ حاضر ہوئے تے انہاں نے آ کے سوال جواب کیتے تے جدوں پتہ لگ گیا کہ نبی پاک سچے نبی نے، ہٹ دھرمی تے اتر آئے جی نہیں من دے، اسی توانو نبی نہیں من دے، تسی سچے نہیں ہو سکتے معاذ اللہ۔ اللہ نے اپنا قرآن نازل کیتا۔ سونیا انہاں نو کہہ دیو، انہاں دے سامنے میرا قرآن پڑھ دیو تے اعلان کر دیو۔ اللہ فرما دینے اے لوگ اونے، اللہ فرما دینے حاضانی، انہاں دے بارے اللہ نے قرآن نازل کر دیتا۔ فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین۔ سونیا انہاں نو کہہ دیو جے نہیں من دے پھر اپنے بیوی بچے لے کے آ جاؤ تے مبالغہ کر لو، میں بھی اپنے بیوی بچے لے کے آؤنا وا۔ میرے آقا نے حضرت علی نو، حضرت فاطمہ نو، حسن و حسین نو پھر بلایا۔ آقا فرما دیں گے انہاں دے مقابلے اندر میں انہاں نو لے کے جاواں گا۔ اللہ نے علی دی ذکر قرآن دی اندر کر دیتا۔ اور کون حضرت علی نے؟ جنہاں دے بارے میرے تے تواڈے آقا جناب محمد، آواز نہیں آئی، سارے کہو ذرا رضی اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا نے حضرت علی دے بارے فرمایا، حضرت علی اس حدیث دے راوی نے صحیح مسلم دی روایت ہے، آقا فرما دیں والذی فلق الحبہ، حدیث دی آنا سنیا جے، دل نشین کرے آجے، ذہن نشین کرے آجے، والذی فلق الحبہ وبرأ النسمہ انہو لعہد النبی الامی صلی اللہ علیہ وسلم۔ اللہ آقا علیہ السلام فرما دیں اللہ یحبنی الا مؤمن ولا یبغضنی الا منافق۔ حضرت علی فرما
دے نے نبی پاک نے فرمایا مینوں اس ذات دی قسم ہے جڑا زمین نو چیر کے او دے اندروں دانا کڈدا ہے، زمیندارو جڑا زمین نو چیر کے او دے وچوں دانا کڈدا ہے، وہ بارہ النسما تے جن نے ہر جان نو پیدا کیتا ہے۔ حضرت علی فرماتے ہیں نبی پاک نے میرے بارے عہد لیا یعنی حکم دیتا، آقا فرماتے نے علی تیرے نال پیار مومن ہی کرے گا، تیرے نال جڑا نفرت کرے گا او منافق ہوئے گا۔ علی نال پیار کون کرے گا؟ بولو اور بولو مومنو، بولو کون؟ مومن کرے گا۔ کہ علی نال بغض منافق رکھے گا، اے تو مومن لبنا اوکھا نہیں رہ گیا۔ جدے دل اندر علی دا پیار ہے او مومن ہے، جدے دل اندر علی دی محبت ہے او مومن ہے۔ آج بھی کئی لوگ آندے ہیں اسی بھی مومن ہاں، مومنین حضرات تے بینر بھی لکھ دیں گے، فلیکساں بھی لگیاں ہوندیاں نے، مومنین حضرات جی اسی بھی علی دا نام لیندے آ، اسی بھی علی نال پیار کرنے آ۔ سنو نبی پاک نے ایک کسوٹی دیتی ہے، ایک معیار دسی ہے، ایک پیمانہ دسی ہے، جڑا ادھر پورا اترے گا وہ مومن ہوئے گا، جڑا نہیں اترے گا وہ منافق ہوئے گا۔ نبی پاک نے بخاری دی روایت ہے، آقا نے انصاریاں دے بارے فرمایا انصاریاں نال پیار مومن کرے گا۔ بولو کون کرے گا؟ انصاریاں تے جدے دل اندر انصار دی نفرت ہوئے او مومن پاویں لکھ علی دا نام لوے، پاویں لکھ علی دا منگتا کہلوائے، جدے دل اندر علی دے علاوہ دیگر صحابہ وچوں کسے ایک صحابی دی نفرت ہوئے، ابو بکر دی نفرت، عمر دی نفرت، عثمان دی نفرت ہوئے، جڑا حضرت امیر معاویہ دا نام سن کے سڑ جائے، بل جائے، مر جائے، راکھ ہو جائے، جدے دل اندر انہاں دی نفرت ہوئے پاویں لکھ باری مومن آکے او مومن ہو سکدا، او مومن نہیں ہو سکدا۔ علی نال پیار مومن کرے گا، علی نال بغض منافق رکھے گا، صحابہ نال پیار کرن والا ہی علی نال پیار کرے گا۔ علی دی محبت واسطے ضروری ہے سارے صحابہ نال پیار کرو، اللہ سارے صحابہ دی سچی پکی محبت نصیب کر دے۔ اور صحابہ پاج مومن دے نہیں ہندے گزارے نے، اور سجدے نال آقا دے جویں چن نال تارے نے۔ اور سبحان اللہ، پکھیاں دا شور بہت ہے، تہاڈی آواز نہیں آندی۔ اور صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، اور مدینے وچ جدوں آقا نے چندے دا اعلان کیتا تا پیش ہونا صحابہ نے گھر دا سب سامان کیتا، تائیوں اللہ نے فرمایا اے مالک جنتاں دے سارے نے۔ صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے۔ اور میرے آقا علیہ السلام جدوں مکہ چھڑ کے مدینے آئے تے نبی پاک نے ایک صحابی نو، ایک انصاری نو، ایک مہاجر دا بھائی بنایا، مواخات قائم کیتیاں۔ حضرت علی نو کسے دا بھائی نہیں بنایا، اسے تے نال مواخات قائم نہیں کیتی۔ حضرت علی سیڈ تے ہو گئے، سونیا مینوں کسے دا بھرا نہیں بنایا۔ سنیا جے شان علی دی، آقا فرما دیں علی انت اخی فی الدنیا والآخرہ، علی تو دنیا تے بھی میرا بھائی ہے تے آخرت وچ بھی میرا بھائی ہے، تو دنیا تے بھی میرا پرا، تو آخرت وچ بھی میرا پرا۔ اور میری آقا نا جدوں تبوک واسطے گئے، حضرت علی نو پیچھے چھڈ کے گئے، آقا فرما دیں میرے اہل بیت دا خیال کرنا۔ حضرت علی کہہ لگے سونیا
سارے چلے گئے عورتاں رہ گئیاں نے تے بچے رہ گئے تے مینوں منافق تانے مارن گے علی تو کیوں نہیں گیا علی چاہتے سن نبی پاک مینوں نال لے جان آقا فرماتے نے علی تیری تے میری مثال اس طرح دی ہے انت منی بمنزلتی ہارون و موسیٰ آقا فرماتے ہیں تیری تے میری مثال ہارون تے موسیٰ نبی والی ہے جدو حضرت موسیٰ کوہ طور تے گئے سن تے پیچھے حضرت ہارون نو چھڑ گئے سن تے میں اج جنگ تے جا رہا وا تے پیچھے علی تینوں چھڑ کے جا رہا وا تیری تے میری مثال او ہوئی ہے فرق صرف اتنا ہے حضرت موسیٰ دے بعد حضرت ہارون بھی نبی سن پر لا نبی آبادی میرے بعد نبی ہے ہی کوئی نہیں میرے بعد نبی پاک نے علی نو اپنا بھرا کھیا اور آقا فرما دینے من احب علیاً فقد احبانی سارے کہو پیا من احب علیاً فقد احبانی جن نے علی نال پیار کیتا اونے میں محمد نال پیار کیتا ہلو اٹھ کے جاگ کے بیٹھو بھائی جان آقا فرما دینے وَمَنْ أَبْغَضَ عَلِيًّا فَقَدْ أَبْغَضَنِي جن نے علی نہ بغض رکھیا انہیں میرے نہ بغض رکھیا آقا فرما دینے علی انت منی وَأَنَا مِنْكَ علی تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں تو میرے وچوں تے میں تیرے وچوں نبی پاک نے اپنے خاندان اندر شامل کیتیا چھوٹے دی طرف نسبت کر کے آقا نے علی نو عزت بخشی علی نو عظمت بخشی آقا فرما دینے علی تو میرے وچوں اور سنو آج کئی لوگ آندے نے اہل حدیث علی نو نہیں مان دے اور میں تے انہاں پتھراں نو بھی سلام کرنا میں تے انہاں پتھراں نال بھی پیار کرنا جنہاں نے نبی پاک نہ پیار کیتا آقا فرما دینے احد پہاڑ ساڈے نہ محبت کردا اسی اے دے نہ محبت کرنے اسی تے انہاں پتھراں نال پیار کرنے جنہاں نہ نبی پاک نے پیار کیتا تے اسی او دے نہ پیار کیوں نہ کریے جدے نہ نبی نے پیار کیتا آقا فرما دینے علی تو میرے وچوں تو میرا ویر ہے علی تو میرا بھائی ہے علی تو میرا محبوب ہے اور جڑا نبی دا محبوب ہے اور ساڈا بھی محبوب ہے پر یار گل سن محبت دا فرق ہے پیار دا فرق ہے اج بھی نا لیندے نے علی دا نا لین والے اج بھی ہیں پر کوئی بھنگ دا دورہ چاڑدا ہے کوئی چرس دا سوٹا لاندا ہے وہ فیم کھا لیندا تے علی دا نا لیندا تے سیدھا کر کے نہیں لیلی کردا پھردا ایلی کردا پھردا اور میری محبت وے میں علی نال پیار انج کرنا وا میں علی دا نہ بھنگ پی کے نہ چرس پی کے نہ شراب پی کے نہیں لیندا میں علی دا نا لینا وضو کر کے لینا مسجد وچ وڑ کے لینا منبر تے چڑھ کے لینا قرآن پڑھ کے لینا وا اے میری محبت ہے اے ساڈا پیار ہے اسی علی دا نام بھی ادب نہ لینے علی دا نام پا کے بولو علی دا نام آواز نہیں آئی علی دا نام پا کے تے گندی زبان وچوں علی دا نام لینا نہیں لینا پھر اس واسطے میں آنا اور کنا سونا لگدا جے نام علی دا نہیں آندے ذکر علی سن کے بھی نہیں آندے اجے تے میں ذکر امیر معاویہ کرنا انشاءاللہ اگے کنا سونا لگدا جے نام علی دا کیوں پنگیاں نو مننا غلام علی دا
ایک ہور انداز نہ سن او کنا سونا لگدا جے نام علی دا وہابیاں تو سن شان علی دا او خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا بھنگی کی جانے مقام علی دا اور شرابی کی جانے مقام علی دا بس وہابی ہی جان دے مقام علی دا حضرت علی رضی اللہ تعالی عنہ اور نبی پاک نے فرمایا سنیا جے ذرا کنا دے دروازے کھولیا جے آقا فرما دینے من کنتو مولا ایتھے تو انہوں میں گل سمجھانی ہے کہ من کنتو مولا فعلی مولا جدا میں مولا او دا علی وی بولو اور بولو تے صحیح کئی آندے نے مولا نہیں من دے علی دا نام لیندے نے پر مولا علی نہیں آندے میں آنا مولا علی تسی بھی آکھو اسی بھی آکھو اور پیار نہ آکھو تے صحیح ذرا مولا علی ایک باری کہہ چھڑو یا مولا علی میں تے آنا محبت نال مولا علی ہزار واری کواںگا ہزار لاکھ واری کواں میں کروڑ واری کرا عرب خرب والی واری کواں مولا علی پر گل سن مولا دا مانا یار لوکی غلط کر دیں مولا دا مانا ایتھے مولا دا مانا مشکل کشا نہیں وہ آندے نے جی نبی پاک نے فرمایا جدا میں مشکل کشا او دا علی مشکل کشا نہیں پائی جان اے دا مانا اے نہیں ایتھے کرنا مولا دا مانا دوست ہے مولا دا مانا یار ہے مولا دا مانا سنگی ہے مولا دا مانا جگری یار ہے نبی پاک دسنا چاہتے ہیں اور جڑا میرے نال پیار کردہ اونوں چاہیدہ علی نال بھی پیار کرے جدا میں مولا او دا علی بھی اچھا تے جے مولا دا مانا مشکل کچھ آئیے تے نبی پاک نے حضرت زید بن حارثہ نو بھی اپنا مولا گیا آقا نے حضرت حسن نو بھی مولا گیا پھر وہی مشکل کچھ ہوئے ایتھے مشکل کشا مانا نہیں ایدہ مانا نبی پاک نے فرمایا جدا میں دوست آؤ دا علی دوست ہے اگے سنیا جے ایک کسوٹی آن لگی ہے ایک میار آن لگا ترازو لگن لگا آج پیمانہ لگن لگا مسجد رحمانیہ چو پیمانہ لے جاؤ نبی پاک نے فرمایا حضرت علی حدیث دے راوی خود نے میں پوری روایت پڑھنی چاہنا آقا فرما دیں فی کا مسل من عیسیٰ اب غزت ہل یہود تیانا سنیا جے فی کا مسل من عیسیٰ اب غزت الیہود حتی بہتو امہو واحبتو النصارى حتی انزلو بالمنزلت التي لیست لہو آقا فرما دینے علی پیارے دو جماعتاں تیری وجہ تو گمراہ ہون گیا تیری وجہ تو دو لوگ جہنم جے جان گے تیری وجہ تو دو جماعتاں جہنم جے جان گیا حضرت علی فرما دیں رجلان محب مفریت یکرزنی بما لیس فیہ ومبغض یحملہ شنانی علی ان یبہتنی آقا فرماتے ہیں نبی پاک نے فرمایا علی فرماتے ہیں نبی پاک نے فرمایا علی پیارے تیری وجہ تو دو گروہ جہنم جے جان گے جمیں عیسیٰ نبی دی وجہ تو دو گروہ جہنم جے جان گے ایک تے او جنہ نے عیسیٰ نو اللہ دا بیٹا بنا لیا اونا دی محبت جی اگے ود گیا تے ایک او گروہ یہودیاں دا جنہ دے حضرت عیسیٰ تے الزام لایا تے
نعوذ باللہ ولد الزنا قرار دیتا. علی پیارے تینوں بھی دو جماعتاں ٹکرن گیا, تیرے بارے بھی دو جماعتاں ہون گیا. ایک تے او ہون گے جڑا تیرا بغض کرن گے, ناسبی قسم دے لوگ جڑے اہ جی علی دی خلافت پر حق ہی نہیں, نعوذ باللہ بکواس کرتے ہیں, زبان درازی کرتے ہیں. ایک تے او لوگ ناسبی ہون گے تے دوسری جماعت رافضیاں دی جڑے غلب کرتے ہیں, علی نو اللہ بنا دیتا, مشکل کشا بنا دیتا, حاجت روا بنا. کیا جدو نبی پاک معراج تے گئے عرش تے ویکھیا تے علی بیٹھا سی, اینا غلب کیتا. آقا فرما دینے علی تیری وجہ تو اے حد تو زیادہ پیار کرن والے بھی تے تیری نفرت کرن والے بھی جہنم دا بالن بنن گے. تے اسی علی نال پیار کرنے میانہ روی اندر جویں نبی نے دسیا تے جویں قرآن نے دسیا ہے, اسی اس طرح پیار کرنے نبی پاک نے حضرت علی کون علی رضی اللہ تعالیٰ عنہ اج نہ لیا جاندا ہے, علی دے عقیدے چھڑ دیتے جاندے نے. کئی لوگ آندے نے اسی وی علی والے, اسی وی علی نو منن والے. او میں کیا سن علی دا عقیدہ بھی اپنا کلا نہ لینا گل نہیں بننی, علی دا عقیدہ بھی اپنا سنو. علی دا عقیدہ کی ہے؟ حضرت علی فرماتے ہیں نبی پاک نے فرمایا لعن اللہ من ذبح لغیر اللہ, اس بندے تے اللہ دی لعنت ہے جڑا غیر اللہ دے نا دی کو چیز ذبح کردا ہے. او دے تی اللہ دی, بولو اللہ دی, او بولو تے صحیح, او دے تی اللہ دی لعنت ہے جڑا غیر اللہ دے نا دی کو چیز ذبح کرے, ونڈے, تقسیم کرے. نظر مولا نیاز علی دے نا دی, حسن دے نا دی, معاویہ دے نا دی, ابو کئی لوکی میرے تو پریشان ہوئے. میں کہیا کہ یار لوکیاں نے بنایا علی دے نا دی نیاز ہے, حسن دے نا دی ہے, حسین دی ہے. کہ میں کہیا کئی ایسے بھی ساڈے بھرا گمراہ ہوئے ہیں, انہاں کہیا جی اے سبیل ابو بکر دے نا دی ہے, اے عمر دے نا دی ہے, اے عثمان دے نا دی ہے, اے معاویہ دے نا دی ہے. نبی پاک نے فرمایا جڑا بھی غیر اللہ دے نا دی کو چیز ذبح کرے, کوئی سبیل لگائے, کوئی ستو بنائے, کوئی صدقہ کرے تے نا غیر دا لوے جدے تے اللہ دا نا نہیں, او شرک ہے تے او کم کرن والا لعنتی ہے. تے اج نا علی دا تے 11ویں پیر جیلانی دی ہن کی خیال ہے؟ نا علی دا تے 11ویں پیر جیلانی دے نا دیو نہیں, علی دا نا لینا تے علی دا عقیدہ بھی اپنا, نظر بھی اللہ دے نا دی تے گونج پاؤ نیاز بھی اللہ دے نا دی, نیاز بھی اللہ دے نا دی. سنو علی دا عقیدہ. حضرت علی فرما دیں گے, حضرت علی نے اپنے شاگرد نو بھیجیا, فرمایا میں تینوں اس کام واسطے بھیجنا وا جس کام واسطے مینوں نبی پاک نے بھیجیا سی. ہر اچھی قبر زمین دے برابر کر دے, اچھی قبر زمین دے, اور بولو دے صحیح, برابر کر دے. علی دا عقیدہ اچھی قبر, قبر پکی تے قبر تے مزار بنانا جائز. تے ویخ نظر مار پوری دنیا کنگال لے, علی دے عقیدے دے قائم اگر کوئی مسلک نظر آئے گا, کعبہ دے رب دی قسم ہے او مسلک اہل حدیث ہے. اسی پکیاں قبراں نہیں بناندے, کئی بابی بنان لگ پے نے, ساڈا کوئی تعلق نہیں. شریعت اندر قبر کچی ہے کہ نہ مزار بنا
جانے حضرت علی نے نو پسند نہیں کیتا اسی بھی بلاندے پھر ویکھ علی دے عقیدے والا کون ہے حضرت علی دا عقیدہ اللہ ہی مشکل کشا ہے بولو کون اللہ ہی مشکل کشا میرے علی نے دکھا اندر تکلیفہ اندر نبی پاک کولو مدد نہیں منگی ابراہیم نبی کولو مدد نہیں منگی اللہ مدد کہیں دے رہے ہیں حضرت علی ایک دیوار دے کول بیٹھے ہیں تے دیوار ڈگن والی ہے ایک بندہ آیا علی جی اے تو اٹھ جاؤ اے دیوار ڈگ سکتی ہے اسی تھلے آ جاؤ گے حضرت علی فرما دیں میرا تے اللہ ہی وارث ہے میرا تے اللہ ہی محافظ ہے لکھیا سیرت یا کتاباں اندر جنی دیر تک حضرت علی اوتھے بیٹھے رہنے دیوار ڈگی نہیں تے جدو حضرت علی اٹھ گئے نے دیوار بھی ڈگ پئی ہے علی دا عقیدہ اللہ ہی وارث ہے بولو اللہ ہی تے گڈیاں تے لکھیا ہوندا اللہ نبی بولو علی دا عقیدہ اپناؤ حضرت علی رضی اللہ تعالی عنہ ابو داؤد دی روایت ہے میرے علی نماز پڑھ دے عقیدہ بھی اپنا تے نماز بھی اپنا علی والی علی دا نام لینا سوکھا پارا جی علی والی نماز اپنا ابو داؤد دی روایت ہے حضرت علی نماز شروع کر دے رفع الیدین کر دے رکوع جاندے رفع الیدین کر دے رکوع تو سر اٹھاندے رفع الیدین کر دے روے زمین تے رفع الیدین کردا تے اہل حدیث کردا علی دے مسلک تے چلدا علی دے عقیدے تے چلدا حضرت علی دا عقیدہ کی ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نبی پاک نے امانتاں دتیاں آقا نے انہاں نو اپنی چادر دے کے تے چارپائی تے سوا دیتا آقا فرما دیں علی امانتاں واپس کر کے مدینے آ جائیں حضرت علی دا عقیدہ کی ہے کچھ لوگ آکھیا علی جی تو انو ڈر نہیں آیا حضرت علی فرما دیں مینوں نبی پاک نے فرمایا سی تو امانتہ واپس کر کے مدینے آ جانا سارا کفر بھی آ جاندہ کہ میرا وال بھی ونگا نہیں کر سکتے کیونکہ نبی پاک دی گل غلط ہو سکتی نہیں ہو سکتی علی دا مسلک اپنا علی دا ایمان اپنا حضرت علی بہادر علی علی شجاع علی حضرت علی رضی اللہ تعالی عنہ نبی پاک خیبر دا قلعہ ایک فتح نہیں پیا ہوندا نبی پاک نے فرمایا کل دا دن جدوں چڑھے گا میں اسلام دا جھنڈا اس بندے نو دیاں گا جڑا اللہ نال بھی پیار کردا تے اللہ دے رسول نال بھی پیار کردا تے جدے نال اللہ بھی پیار کردا تے او دا نبی بھی جدے نال پیار کردا ہے میں انہوں چنڈا دیا حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرما دیں کدی بھی کسے عہدے لین دا لالچ میرے دل اندر آیا نہیں ویکھو ویکھو میرا عمر کدی عہدہ لین دی کدی اگے ودن دی کدی میرے دل چ لالچ نہیں آیا پر ادو میں بھی خواہش کی تھی کیونکہ فضیلت بڑی وڈی سی اللہ بھی پیار کردا اللہ دا نبی بھی پیار کردا حضرت عمر چاہندے سن چنڈا مینوں ہی مل جائے سارے صحابہ چاہندے سن کاش کیتے میرا ہی نا نبی پاک لے لین دن چڑھیا آقا فرما دیں اینا علی علی کتھے رضی اللہ تعالیٰ عنہ صحابہ نے سونیا علی دیاں اکھاں خراب ہوئیاں نے علی دیاں بخاری پڑھ رہا ہوا یشتاکی عینی علی دیاں اکھاں بولو تے صحیح اور بولو تے صحیح ناراض ہو گئی علی دیاں اکھاں کی دیاں مشکل کشا دیاں یہ خیال علی مشکل کشا او بھائی جان جدیاں اپنی آنکھاں خراب اور تیرے سینے تے دستک دینا جنوں آپ مشکل آئے او مشکل کشا جڑا آپ شہید ہوئے
جدے تے آپ ظلم کر کے تے شہادت دا درجہ تے شہید کر دیتا جائے او حاجت روا نہیں ہوندا۔ میرا یزدانی شہید پھر کہہ گیا اور جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہوندا، اور جنوں خود مشکل آون او نہیں مشکل کشا ہوندا، اور جو عابد خود ہووے لوگو او معبود ہو نہیں سکدا۔ شریعت مصطفیٰ دے وچ بشر مسجود نہیں ہوندا۔ حضرت علی نو آقا فرماتے نے بلاؤ پیاریا کی ہویا ہی؟ سونے اکھاں خراب ہوئیاں۔ نبی پاک نے اپنا لب مبارک کڈیا علی دیاں اکھاں تے لایا ہے، او لب جڑا علی دیاں اکھاں تے لایا، صدیق دیاں اڈیاں تے لایا۔ نبی دسنا اور کئی آندے میں ویکھو ویکھ علی دا فرق ہے نہیں جنہ اکھ دا تے اڈی دا ابو بکر دے مقابلے اندر میں کیا ٹھیک ہے میں مرنا وا، پر انج بھی سمجھ نبی پاک نے ابو بکر دیاں اڈیاں تے لب لائی علی دیاں اکھاں تے لائی۔ آقا فرما دیں گے ابو اے پیارے علی تیریاں اکھاں تے لب لائیے اتے ابو بکر دیاں اڈیاں تے لب لائیے، اپنیاں اکھاں نال ابو بکر نو ویندا جائیں جویں کرے اوویں کردا جائیں۔ ایک پیارے انج کر کے حضرت علی دیاں اکھاں تے لب لایا۔ آقا فرما دیں حضرت علی فرما دیں اکھاں صحیح ہو گیاں، اس تو بعد کدی تکلیف ہوئی نہیں۔ نبی پاک نے جھنڈا دیتا، اسلام دا پرچم دیتا، فرمایا علی سیدھا ہی ٹر جا، نہ سجے ویکھنا نہ کھبے ویکھنا، یعنی کہ کسے دیاں گلاں دی پرواہ نہیں کرنی، کسے دیاں دھمکیاں تو نہیں ڈرنا، سیدھا ہی ٹر جا، تیری وجہ تو تیرے ہاتھ تے اللہ خیبر دا قلعہ فتح کر دے گا۔ سیرتیاں کتاباں چ لکھیا دھیان کریا جے حضرت علی نے ایدا ظاہری معنی بھی اودے تے بھی عمل کیتا۔ صحابہ فرما دیں حضرت علی جھنڈا لے کے ٹر پے، تلوار لے کے نبی پاک دی ذوالفقار تلوار لے کے ٹر پے۔ حضرت علی نے سجے بھی نہیں ویکھیا کھبے بھی نہیں ویکھیا، سامنے جا کے اج سیدھا ہی کھڑے ہو گیا تے اچھی آواز دیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اے دسو میں کس وجہ تو انہاں دے نال لڑنا ہے، کس وجہ تو قتال کرنا ہے، اس گل تے قتال کرنا ہے؟ آقا فرما دیں انہاں دے نال لڑنا ہے اس وجہ تو ہے جے او لا الہ الا اللہ پڑھ لین تے پھر انہاں نو کچھ نہیں کہنا، جے کلمہ نہ پڑھن تے قتل کر دینا۔ حضرت علی کہنے اللہ نے خیبر دا قلعہ فتح کر دیتا ہے، اور دروازہ جنوں 40 لوگ اٹھان دے سن حضرت علی کلے نے چک کے پرا سڑ دیتا۔ ایک مرحب آیا، ایک مرحب آیا، بڑا بڑا پہلوان ہے، اگے بڑھیا آندا علی پتہ ہی میں کون ہاں؟ حضرت علی او آندے نے تو کون ہے؟ آندا میں مرحب ہتھیار بندا تے میں منجیا ہویا وا تے میں خیبر نو بخوبی جانن والا وا تے جدوں لڑائی بھڑک اٹھدی ہے میں اگے ودنا وا۔ میری ماں نے میرا نام مرب رکھیا ہے، مرب دا مانا بھی بہادر ہوندا ہے۔ حضرت علی فرما دے نے او سن تو مرب ہے تے میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے، میں حیدر ہاں، میں حیدر ہاں۔ حضرت علی فرما دے میری ماں نے میرا نام حیدر رکھیا، ان الذی سمتنی امی حیدرا کلی سے غاباتی قریت المنظرا او فیہم بسائی کلیل سندرا۔ حضرت علی فرما دیں میں اوہ میری ماں نے میرا نام حیدر رکھیا تے میں جنگلاں دا شیرا۔ حضرت علی فرما دیں میں جنگلاں دا شیرا تے میں ہولناک منظر والا ماں تے جڑا مینوں ایک سا دے
میں انہوں پورا ہی قتل کر کے دینا وا، یعنی جڑا میرے سامنے اینی کو بہادری رکھے میں پورا کلو ہی دے دینا وا۔ حضرت علی نے دیتے وار کیتا، انہوں قتل کر کے سڑ دیتا۔ بہادر علی، میرا علی، مجاہد علی، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اینا دی حد تے اللہ نے خیبر فتح کر دیتا۔ واپس آئے، نبی پاک نے علی دی پیشانی دا بوسہ دیتا۔ آقا فرما دیں گے علی تیرے نال اللہ بھی پیار کر دے تے میں بھی پیار کرنا وا۔ اینے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت علی صحابہ نال پیار کرنے والے۔ حضرت علی نے اپنے بیٹیاں دا نام ابو بکر رکھیا، عمر رکھیا، عثمان رکھیا۔ حضرت علی دے دو بیٹیاں دیاں قبراں اج بھی عراق دے اندر نے، جتھے کئی لوگ زیارتاں واسطے جاندے نے، او دیتے باقاعدہ لکھیا ابو بکر بن علی بن ابی طالب، عمر بن علی بن ابی طالب، اور حضرت حسن نے، حضرت حسین نے، حضرت ابو بکر دے ناتے، عمر دے ناتے، عثمان دے ناتے اپنے بیٹیاں دا نام رکھیا۔ حسن دا بیٹا ابو بکر بھی ہے، عمر بھی ہے، عثمان بھی ہے، حضرت حسین دا بیٹا ابو بکر بھی ہے، عمر بھی ہے، اور علی اصغر تے علی اکبر نا سنیا جے، اور بولو سنیا جے، کئی لوگ سنا دیں گے علی اصغر علی اکبر، اور سنو اور مراسیو نا بدلن والے ایارو دس دے کیوں نہیں علی اکبر دا نا کیے علی اصغر دا نا کیے نہیں پتا انہوں، کئی ساڑھے بابی زاکرانوں بھی نہیں پتا۔ میں دسنا وا علی اکبر دا نام ابو بکر ہے، علی اصغر دا نام عمر ہے، اے نا بدلے نے، انہاں دا نا ابو بکر ہے تے نا عمر ہے رضی اللہ تعالی عنہما۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ گلاں بڑیاں نے، خلیفہ بن گیا نے، اللہ نے خلافت عطا کر دیتی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بازار گیا، انہاں دا غلام بھی نال ہے، اپنے واسطے بھی کپڑے خریدے تے جویں دا کرتا اپنے واسطے لیا اویں دا غلام واسطے بھی لیا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ اس طرح عاجزی کرنے والے، انکساری کرنے والے، اور ساڈا منہج سنو، ساڈا مسلک سنو، اسی تمام صحابہ نال پیار کرنے آ، اہل بیت نال پیار کرنے آ، انہاں دے درمیان اسی تقابل نہیں کردے، کسی نے ایک دی شان کٹا کے اسے ایک دی شان بتا کے نہیں کردے، پر جیڑی گل سچی ہے وہ سچی ہے۔ حضرت حسین جنتی نوجوانہ دے سردار نے، حضرت حسن جنتی نوجوانہ دے سردار نے، تے انہاں نالوں شان حضرت علی دی زیادہ ہے۔ حسن و حسین نالوں شان وہ بیٹے نے، اے باپ ہے، شان زیادہ ہے، مقام زیادہ ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مختلف روایتاں نے 21 رمضان المبارک نو حضرت علی نو ایک خارجی بے ایمان نے، جنہ خارجیاں دے خلاف حضرت علی نے جنگ کی تھی، جنگ نہروان، انہاں نو چن چن کے ماریا۔ ایک خارجی عبد الرحمن بن ملجم نے حضرت علی تے حملہ کر دیتا، فجر واسطے آ رہے سن، حضرت علی تے حملہ کر دیتا، حضرت علی نو گھر پہنچایا گیا، فرمایا جے میں شہید ہو جاواں تے میرے بدلے اندر انہوں قتل کر دیا جائے، جے میں بچ جاواں تے کچھ نہ کیا جائے۔ 21 رمضان مختلف روایتاں نے 17 رمضان 21 رمضان حضرت علی دی شہادت ہے۔ میرا علی دنیا دی آیا، اللہ نے ایمان دا معیار قرار دیتا تے علی نال پیار مومن کردا، بہادر علی، شجاع علی، پھر اسے واسطے محبت نال میں کہنا علی حیدر قرار سونا شیر تے جرار، آجا مدنی دے یار نال پیار کر لے۔ علی حیدر قرار سونا شیر تے جرار، آجا مدنی دے یار نال پیار کر لے۔ علی یار
غم خار نالے ساتھی من ٹھار آجا مدنی دے یار نال پیار کر لے اور سونا او بہادر نالے بڑائی دلیر سی کفر نو ٹھل پائی رب دا او شیر سی نبی منگ کے دعا کیتی تلوار عطا جا کے خیبر چ کافراں تے وار کر لے آجا مدنی دے یار نال پیار کر لے او ہجرت دی راتی بستر نبی تے سی پہ گیا موسیٰ تے ہارون وانگو مدنی سی کہہ گیا کیتا نبی نال پیار جند جان دیتی وار آجا تمہیں جند او دے تو نثار کر لے علی حیدر قرار سونا شیر تے جرار آجا مدنی دے یار نال پیار کر لے اللہ سارے دا پیار نصیب کرے اہل بیت دا صحابہ دی پکی سچی محبت نصیب کر دے آخر دعوانا الحمدللہ